مراکہ نکھالا چاہ تے بڑیاں زبردست اللہ نصیب کرے. السلام علیکم. پلوا کے دے پانی گڈی چ ال بخارا کنے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. دوستو کیسے مزاج نے پک کرے نا ٹھیک ہو سو نام یہ اللہ پاک تو سلامت رکھے خوش رکھے آباد رکھے. اج پھر ایک دفعہ سورج تپ گئے اور بڑی شدید قسم دی گرمی ہے. دعائے پہ اللہ پاک بارش دے وے. آج الحج دا مہینہ جاری ہے ساری ہے ظاہر ہے ہر کوئی قربانی دی تیاریاں مصروف ہو سی. اج میری کوشش ہو سی ساڈے محلے دے وچ ایک جگہ ہے جتھے اجتماعی قربانی ہونی اتھے براک وی آئی ہوئی انہوں وی نکھالا تے کچھ میں نکلا کھان پیون دی شے. اج سوئیاں دا پروگرام ہے کیونکہ مہمان نور میاں لی گئی تھی تو انہوں نے مہمان نوازی چ بناونی ہے تے مزید کدے ویلے آج دی ویڈیو تو کو دیکھن سا سوئیاں سوئیاں دے جی کون سی یہ جیریاں کیریاں دیاں میٹھیاں نا جو جی علیاں کڈے چ ال بخارا کنے ہوئی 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 یہ مانگا 50 دلی چ وقت اسے کن تا باہر ساڈے کول لو گھرش نہیں کیندا جی سن لا دے پے بھائی تلو فلتے کیتا نہیں نے گا تاکہ دیکھ ہن چک لا کے وڈی ہاں ہاں وڈی تلے سارا جان دے جی چلو مر کے وی اسا دی وقت زوال دیاں وجیات دیکھ کریم خان دے باڑے چ میں داخل ہو گیا. السلام علیکم کریم وتے آو اتھے انشاءاللہ قربانی سی پچھلے سال تو کو کھالا سے. السلام علیکم پلوا کے دے پانی یہ سارے بھائی کریم بھائی ہیں آ ونجو گتے آ ونجو. کتنی ہے دفعہ قربانیاں 6 انشاءاللہ 6 یعنی 42 لوگ انشاءاللہ سارا انتظام تو آدھے دمی انشاءاللہ. اچھا یہ براکاں گھنائیو انشاءاللہ یہ ہن لوگ آ کے خود پسند کرے سی کی او مانا کو دعوت دیتی ہے اگر تو سا خود آؤ چلو ٹھیک ہے چلو میں آنا پہ بھائی لے گھندا اے ٹھیک ہے باقی جرا جھگڑا جھگڑا اتھے بندہ خود کرے نے لیکن وہ اتنی تکلیف کو نہیں اگلا دے جات بس اگی تے پسند کرنی تے ہن وی تے کی یعنی تادا ہے بھائی یعنی تسا دیو بھائی تھوڑا جے جذبہ ہونا چاہیے ہونا چاہیے ہاں بھائی تسا تے کرنی ہے تے اے ماشاءاللہ کتھوں آندی نے اے موسی خیل او گنڈی او میاں والی اور ایک سواس تو ایک چٹ بیٹھے دلائی یعنی ایک اجے رانی اے دی اجے پرائز پانچ گدیاں گئیاں انشاءاللہ اچھا اجے پرائز یعنی یا اے مختص کرنی ہے کیوں جی دے وچ کرایہ یا پرچی یا اچھا یعنی پارٹی کو پسند آسی تے تسا اوکے کر دے سو. اے دوستو جی نے پچھلے سال اسا نکالا ہی ماش براکا نکالا چا تے بڑیاں زبردست اللہ نصیب کرے ان دے وچ ساری کو تھی پتہ نہیں ساری نصیب تے کیڑی آنی ہے اچھا تے کوئی اگر گننا چاہے نا حالانکہ میرے کو آئے اچھا اور پسند بھی کیتی ہے نے بلکہ پسند کے انہاں نفع بھی آ کے لیکن ایک بار بار شے لبدی نہیں اگر لبدی تو وہ ریٹ ہائی ہو گئے اچھا. اج ہن موسی خیل دے جیڑی 7 علی قربانی علی اینا چنگی براگ دا ریٹ تقریبا 70 تو شروع تھی نہ پائی اوتے وینا پائی اوتے وینا پائی نہ تے باقی دے رہا ہے دا چھوٹی کوالٹی پوری بات کیوں جو آج کا تمائی قربانی نا وہ زیادہ ہے اس کو ترجیح زیادہ دیتی وینی پئی ہے کیوں جو ہر بندی دی خواہش ہوئی سونی تے ستری اے بالکل ماشاءاللہ اللہ نصیب کرے تے باقی جی برا کائیاں تے تو کو نکل سا کریم واسطے سپیشلی جی دعا کرے سو کہ اے سارا تعاون کرے نیں ایتھے ٹینٹ شینٹ لے نیں پکھے لے نیں تے لوکاں کو آسانی. شکریہ جی واہ جی واہ واہ جی واہ کیش کے اندے بتیا کیری ای کنے نی اے آنا تے تو مار تراڑا دے سی اچھا چل لے کے کھیڈو اے جی بالاں دی نویاں کھیڈا آ گئی واہ جی واہ واہ جی واہ ہن تو کی کرے سی واہ تو والا آ کے مار گیا سی شام دی ہم کو زیادہ تر مار کیتا دیا تے جلدی بند ہو وینیاں